الحمدللہ صاحب التاج والمعراج صاحب التاج والمعراج والبراق والعلم وعلى آلہ وأصحابہ أجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله ان اللہ شدید العقاب وقال تعالی فی القرآن المجید والفرقان الحمید وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى وقال النبي صلى الله تعالى عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما صدقت یا رب العالمین تے کسے پوچھیا عید دے چن کولوں مٹی لیا لیو بولو نہ بولو میں حاضری سنا دینی ہے کہ کسے پوچھیا عید دے چن کولوں او کسے تینوں عید کرائی ہائی اس آکھیا میری زندگی وچ ایک ایو جئی رات بھی آئی اس ملک عرب دی دھرتی تے ایک سونے انگل ہلائی او تے انگل دراز اشارے تے میں ٹوٹ کے عید منائی او تے انگل دراز اشارے تے میں
منائی آئی آخرکار بابا ہے کون او دی ذات نمن دی صفات نمن او دی ذات نمن دی صفات نمن قلبات نمن معجزات نمن قلبات نمن او دی آل نمن او دی آل نمن او دی جماعت نمن بندہ بنور روزے اقدس وچ او دی پاک حیات نمن بندہ بنور روزے اقدس وچ او دی پاک حیات نمن اور اگلے جملے تے بڑی توجہ تے دھیان کرنا ہے کہ جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا تھوڑا کھول دیں ڈیلے بھی اور مائک پر بھی جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے او بشر اجدین تے نہیں آیا صدیق دا سچ مشکو کہتا وقت سچ زمین تے نہیں آیا تے قرآن جوے لارے بہوے صدیق ہوئے لارے بے عیب نبی نو نہیں نظریا صدیق دے وچ کوئی عیب تے انسا او پتر حلالی نہیں اللہ اکبر جڑا قدر کرندہ نہیں صدیق دی اللہ اکبر کبیرہ ارے معراج دا دھم دھامہا حورا دا چرچا آمہا جبریل ہاتھ غلامہا بلغ العلا من عمالہی دھوما پیا فلکان دے وچ آیا گیا جو پڑکان دے وچ کشفت جا بے جمالہی جیڑا جو سائیں دے در گیا جیڑا گیا او تر گیا پرجوش سکدہ مر گیا حسنت جمیلی او خسال ہی ابو جہل وے مٹھ ککرے پا اے عربی اے ڈسا کنکر ہتھا وچ بول پہ صلو علیہ وآلہ اللہم صلی علیہ نانا جڑا نبی تے درود منے دا ہے اوچا پڑے بھائی اللہم صلی علی رفیق محمد صلی علی عتیق محمد صلی علی لعیق محمد صلی علی ابو بکر الصدیق محمد صلی علی اتاب محمد خطاب محمد نصاب محمد عمر بن خطاب محمد صلی علی سنوان اعلان بیان قرآن عثمان بن عفان محمد صلی علی دقینا محمد رضینا محمد ولینا محمد وعلینا محمد صلی علی عشاء فجر محمد ظہر عصر محمد صلی علی روضۃ الجدار قبر محمد تمام احباب اتنی محبت نال درود پاک پڑھو اس عقیدت نال نبی پاک دی ذات تے درود پڑھو کہ اسا مٹیلا دے اندر بہ کے نبی تے درود پہ پڑھ دے ہیں
فرشتہ ساڈے درود لے کے نبوت دے روزے تے جا کے پیش پیا کریندا ہے تے کملی والا محمد اپنے امتی دا درود او پہنچائے ہویا نبی آپ سندا پہ ہے جدا اے عقیدہ ہے او محبت نال اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ میرے واجب الاحترام قابل صد احترام بزرگوں، دوستوں، بھائیوں، حضرت مولانا محمد عرفان صاحب، بھائی عزیزم قاری عرفان صاحب، چاچا محمد خان صاحب اور انہاں دی ساری ٹیم دی پرخلوص دعوت ہے۔ دوسری مرتبہ اس مسجد دے اندر دین دی نسبت نال اللہ تعالیٰ نے کچھ عرض کرن دا موقع دیتا ہے۔ اللہ جل شان میری تواڈی حاضری قبول فرمائے۔ بھائیوں، میں ایک دین دا ادنا طالب علم، حضرات علماء کرام دی کثیر تعداد موجود ہے، میں سبق سنانے اور انشاءاللہ توقع کرداں کہ اگر میرے سبق جو غلطی ہوئے گی تو میرے بڑے اصلاح کرن گے، اور اگر صحیح ہوئے تو اللہ میں صحیح سناون دی، توانو صحیح سنن دی، تے بعد اللہ توانو تے میں عمل دی توفیق نصیب فرمائے۔ بس کوئی لمبا چوڑا عنوان نہیں، جو طبیعت میری ناساز ہے، جس انداز نال تسی میں پہلے سن چکے ہو، شاید انہا زور میں آج نہ لا سکا۔ اللہ فرماندے ہیں وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ۔ اے دنیا کائنات دے لوگو، جیڑا کچھ توانو میرا مصطفیٰ دیوے انہوں لے لو۔ بھئی تھوڑا جیا اچھا استاد جی، اس کائنات جا ہر بندے دا دعوے بریلوی نو ٹکریاں او دا دعوے کہ میں نبی دا عاشق ہاں، جے دو بندی نو تکدا او آدھے میں نبی دا، بھائی بولو تے صحیح، عاشق ہاں۔ اہل حدیث نو یعنی غیر مقلد نو ٹکردا تے او دا دعوے کہ میں نبی دا، بولو عاشقاں۔ بابا جی حیاتی مل گئے تاج ہے میں عاشقاں، مماتی مل گئے تاج ہے میں۔ بھائی تھوڑا بولو، میں کسے تے تنقید نہیں کرنی، میرا مزاج ہی نہیں، بولو یار، اور ہر بندے دا اپنا مزاج ہوندے۔ میں آجا میرے کو لجے محبت اللہ دین نہیں پہ مکدہ، توجہ کر، ہر ایک دا دعوے میں عاشق میں عاشق میں عاشق۔ اے مٹیلے دے بڑھڑے تے جوانوں، اج قرآن کو نہ پوچھئے کہ نبی دا عاشق کون ہے، تھوڑا بولو۔ بعض لوگ آتے نے قرآن دی گل نہیں کر دے، میں کہ بابا کیوں نہیں کر دے؟ قرآن تو ایک قدم ہی اسی اگے پیچھے نہیں ہوندے، باقی ہر ایک دی مرضی دی گل لے، کوئی اپنی سمجھ نال قرآن من دے، کوئی نبی دے آکڑ نال قرآن، ایک مندہ ہے جنہیں نبی قرآن سمجھایا ہے، کوئی مندہ ہے اپنی سمجھ نال قرآن۔ اسا قرآن نو انج سمجھ دے ہیں جنہیں مصطفیٰ دے صحابہ سمجھائے، تھوڑا جیا سبحان اللہ اچھے رہی۔ قرآن کو پوچھتے ہیں کہ نبی دا عاشق کنج ہوندے، تے قرآن آتا ہے بھائی جان وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ، جیڑا کچھ میرا نبی دیوے انہوں جی اور زورنا انہوں لے لو۔ وَمَا نَهَاكُمْ، تے جیڑی چیز تو میرا مصطفیٰ روکے، بولو یار، جاؤ گے گرنچ پوچھن کے لوگ جنگ تو مولوی آئے، تقریر کی ہوئی ہے اور مسئلہ کوئی بھی یاد نہ روے، تنہوں ایک کہنا ہے کہ مولوی یہ گل سمجھا کے گیا سی
کہ جیشا میرا مصطفیٰ دیوے انہوں یار ایک باری مسکرا کے بول جیڑی شاہ میرا نبی دیوے انہوں جس تو میرا نبی روکے بولو باویں جراہ بابا یا کھلائے باویں دادا یا کھلائے باویں اپنا یا کھلائے باویں پراڑا یا کھلائے کائنات چھٹ دیئے تا چھٹ ونجے پر ذات محمد چھٹنی اللہ دے پاک پیغمبر رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دا دربار ذیشان لگا ہوئے اور مولویوں پیرو آمنہ دلال دا دربار عالی شان لگا ہوئے ایک صحابی جو آئے اللہ دے پاک پیغمبر دے قدمہ دے اندر آؤ میرے مٹیلہ دے مسلمان بھائیو گردو نوات وامن والے ہو ان آئے اللہ دے پاک پیغمبر نے اپنا چہرہ انور ان فرما لے اے صحابی چل کے اللہ دے پاک پیغمبر دے ادھروں سامنے جو آئے رحمت دو عالم نے چہرہ ان فرما لے حتیٰ کہ ادھروں بھی آنے رحمت والا نبی چہرہ ان فرما لے انہیں پاک محمد دے سامنے آئے کہ آکے کے آدھے او دل نبی دے نظارے کھولو اور رجدہ بھی نہیں او دل نبی دے نظارے کھولو اور رجدہ بھی نہیں کسے اور دا بیان چنگا لگتا بھی نہیں میرے آقا دی زبان سانے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگتا بھی نہیں انشاءاللہ تسی میرے وال تک کو یار اللہ اکبر کبیرہ ان آئے آکے محمد رسول اللہ دے دربار دے اندر بہ گئے نال دے یاراں کلوں پوچھ دے نال دے وفاداراں کلوں پوچھ دے بابا نال دے حبداراں کلوں پوچھ دے نال دے صحابہ کل پوچھ دے میرے کلوں یارو کیڑی غلطی ہو گئی ہے کیڑی بے ادبی ہو گئی ہے کیڑی گستاخی ہو گئی ہے جو آمنہ دلال صلی اللہ علیہ وسلم جدو میں سامنے آواں تے سونا نبی اپنا چہرہ ان میرے چہرے تو تبدیل فرما لیں دن بابا جی میرے جملے تے دھیان تے توجہ کرے اللہ دا نام منائے اے نبی پاک دے ذکر دی محفل چ بیٹھے ہو میرے بابے دا ذکر نہیں ہو رہا اس محمد دا تذکر ہو رہا ہے جدا کلمہ تو تے میں پڑھ دے ودے اللہ دے پاک پیغمبر رحمت دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دے دربار چاہے اور مولوی بھیرا جے میدر ویکھیں تا تیرا ایمان تازہ ہو ونجے نال دے یاراں کلوں پوچھدا ودے نال دے بیلیاں کلوں پوچھدا ودے نال دے حبداراں کلوں پوچھدا ودے نال دے وفاداراں کلوں پوچھدا ودے میرے کلوں کیڑی غلطی ہو گئی ہے بابا جی نال دے یاراں درمیاں اور تا غلطی نظر کوئی نہیں آمدی البتہ جڑی اے سونے دی انگوٹھی تو یہ ہاتھ دے اندر پائیے اللہ دے پاک پیغمبر نے مردہ تے سونا پاون حرام کر دیتے او حیاتیوں مماتیوں دیوبندیوں بریلویوں اہل حدیثوں غیر مقلدوں تے شیعوں انہیں وڈ کرندہ عملے اگر نبی دا دیتا لیندہ ودے تا کامیاب ہے اگر نبی دے روکن تے رکدہ ودے تا کامیاب ہے اگر من مرضیاں ودا کرے نے اگر من چاہیاں ودا کرے نے اگر موجہ تے مستیاں اپنی خواہش کے مطابق ودا کرے نے یاد رکھ لے بد جہنم دا بالن تا بن سکدے کدی جنت دی خوشبو بھی تیرا مقدر نہیں بن سکدے تھوڑا جیا سبحان اللہ اچھا سناؤ یا اللہ دی قسم دا اے لفظ ہے حدیث پاک جان دے اس جوان نے سونے دی انگوٹھی لا کے انہیں جناب دور چسٹیے لوگا درمیاں ایکو گھر لے ونیا تیری بیوی پاویا تیری بیٹی پاویا او جند جیوے تیری ماں پال رہا کیونکہ اللہ دے پاک
رسول نے عورتاں تے دا سونا پاون حرام کوئی نہیں کیتا، لیکن بابا آکھ لگا میاں آگ لاواں اس سونے نو، مٹھا سبحان اللہ کے آئے، آگ لاواں اس سونے نو جڑا سونا مینو محمد دا نگاواں تو دور چکرے، متا اللہ دا قرآن پڑھی ودا اللہ پاک آکھے او کائنات دے مسلمانوں، او کائنات دے منن والے ہو، اللہ اکبر کبیرہ کہ وما آتاکم الرسول فخذوہ، او کائنات دے لوگوں لائے لے اس چیز نو جڑی چیز میرے محمد عطا کیتی ہے، اور سوچ تو رکھ ویوں جڑی چیز تو میرے محمد عربی چا روکے، اللہ اکبر کبیرہ، تائیں تا میں مٹیلے دے مسلمانانو یہ گل رادا ودا، اگر توڑی سبحان اللہ کو تو میں سنا دینا یار، ان ذرا سبحان اللہ زور نال، رکھ سائنے صحابہ نل پیار، اچھا جڑے بندے دے ہاتھ ٹھیک ہیں تے نبی دے یاراں نو منین دے، گوڈے چھوڑے چادرہ جو ہاتھ کٹے تے انہیں جھنڈے بڑھا کے میرا بھرا ویڈیو والا ہاتھ گھمائی، پتہ لگے جو کیڑا مشکوک چیک کرایا بیٹھا ہے، اور رکھ سائنے صحابہ نل پیار، اور رکھ سائنے صحابہ نل پیار، او جڑے جنت دے نا سردار دنیا من گئی ہے، اور رکھ سائنے صحابہ نل پیار، او جڑے جنت دے نا سردار دنیا من گئی ہے، اللہ اکبر، اینا باجو نہ ہو سی بیڑا، زور نہ لکھنے میں بیڑا اکسا تسا لفظ پارا کھڑے توڑی آواز سرگودا تک جائے ادو لکسیاں تک جائے، قید سرگودا مولانا عبدالرحمن دے مدرسے نال ون ٹکرائے، رکھ سائنے صحابہ نل پیار، اور رکھ سائنے صحابہ نل پیار، او جڑے جنت دے ہن حقدار دنیا من گئی ہے، اور اینا باجو نہ ہو سی بیڑا، بولو تو صحیح، آپ پیسے اپنے کو رکھو، چاچا ماما خان ایک کو پیسے دیون واسطے بہوئے تسی سبحان اللہ اٹھی اکھے آئے، اور رکھ سائنے صحابہ نل پیار، او جڑے جنت دے ہن حقدار دنیا من گئی ہے، اور اینا باجو نہ ہو سی بیڑا، اینا باجو نہ ہو سی بیڑا، اینا باجو نہ ہو سی بیڑا، چھٹ دینا کر انکار دنیا من گئی ہے، اللہ اکبر کبیرہ، اوے مسلمان ویرو مٹیلا دے لوگو آمنہ دلال دیا ایک منی دیر، اللہ دی قسم ہے اللہ دا پاک پیغمبر خطبہ کھلا دیں دے، تقریر کھڑا کریں دے، آمنہ دا چان تے مجمع چوہے بندہ کھڑا ہو گیا، اللہ دے پاک پیغمبر فرمائی در او جد جیوے اتھائی پائے بنو میرا یار، اللہ اکبر کبیرہ، اے صحابی اتھائی پائے رے، علماء ترویکھے تے توجہ کرائے، ایک صحابی پاک محمد رسول اللہ دا مسجد نبوی داخل ہوگا پہ، ایک قدم مسجد اندر ہے، دوسرا قدم مسجد باہر ہے، کنت علا آئے، کنت بلاوا آئے، کنت آواز آئے، جو پائے ون اللہ دی عزت دی قسم ہے، اے جوان اٹھائی پہری ہے، اللہ دے پاک پیغمبر عرب دی گرمی ہے، اور مٹیلہ دے مسلمان بھائیو، جدہ پاک رسول اللہ نے ویکھے ہے، آپ نے فرمایا وے جوانا
جتھائی مسجد محٹن تے دروازے چ بہ رہے ہیں یار اگلا قدم پیچھا نو رکھیا پچھلا قدم اگا نو رکھیا عرض کردا یا رسول اللہ تسا آپ دا آکھیا اے پائے ون میرے کنا تے آواز آئیے میں اٹھائی بہ گیا اللہ دے پاک رسول آدھے نو میاں میں تینوں تا آکھیا ہی نہیں بیس کو لے یار دعا دے سا میں تینوں آکھیا نہیں میں تیرے نال گل کیتی نہیں سبحان اللہ میں تا مجمع چ بندے نو آکھیا ہے میں تا ہور جوان نو آکھیا ہے میں تا ہور بندے نال گل کیتی ہے ہاتھ جوڑ کے آدھے یا رسول اللہ جدن تے محمد دا ساتھ آئے جدن تے محمد رسول اللہ دا بلاوا آئے اس وقت میں بہ گیا میں اگلا قدم پیچھا نہیں چایا پچھلا قدم اگا نہیں چایا جو میں قرآن دی آیت تے محمد دی زبان جو سنی ونا کہ وما آتاکم الرسول او بھوے گورے تے بھوے کالے تے بھوے عربیے تے بھوے اجمیے تے بھوے پاکستانی تے بھوے جناب امریکہ دران والے تے بھوے جڑے مذہب نال تعلق رکھ دے جڑا کچھ میرے نبی دیتا ہے اونوں لے لیندے جڑی شاید میرے نبی روکے رک ویندا اونے آؤ مسلمانوں اللہ دے پاک نبی دا دربار جی شان لگاوے یہ تھوڑی توجہ ہوئے چاچا تبلیغی دا میں گل سناوا انہیں اللہ دے پاک رسول دے دربار اقدس دے اندر ایک غلام آئے سونے فرمایا ہو جڑیاں او جوانا جی سردار جی آقا جی میرا سونا فرمایا یار ہون تک شادی کیوں نہ کی تھی میرے اللہ جڑا اچھی سبحان اللہ کے نہیں پڑھنے تا پر نہیں بنی شادی کیوں نہ کی ہون پتہ لگنے یہ جڑی بات علی سبحان اللہ ہے انہاں دا کوئی سرپرست بیٹھا تا فکر کرے شادی کیوں نہ کی تھی آقا گل لینے ترلے بڑے کیتے رشتے بڑے منگے پر میری جڑی تھوڑی ظاہری شکل ہے وہ اتنی خوبصورت نہیں ایمان تا سونے چان نالو ہی سونا ہے توجہ کرے وہ جو ویلے رشتہ منگن گئی نا تا اگلے دیندے نہیں فرمایا وطن تیاری کرتے انہوں میں آپ محمد مصطفیٰ تھوڑا جیا سبحان اللہ دا ترلا مارو کوئی تاکہ ہی سکے یار تاکہ فلانی جاتے فلانے توڑے غلام کو رشتہ بیٹھا توجہ ہے بھائی سونے نے تھمکی دیتی ہے فرمایا ون انہوں جا کہ میں محمد عربی کریم دا سنیہ دے پیغام دے انہوں آگ سونا فرمائندہ پہ اپنی بیٹی دا رشتہ میرے نام اے میں تقریر اس تو شروع کی تھی جو نالے نالے بھانڈ کریں دامنے کہ اسا رسول اللہ دیاں کتنی منیں دیکھا لیں یہ کوئی جل سے مذاق نہیں جو مولوی آئے کہ تسی مڑ بعد جمی اپنے دیرے تے بائے کہ مولوی مڑائی بننے ٹھپے کہیں آکے نہیں مولوی سور لائیے پر لگی فلانے چنگی لائیے اے جلڑا رہے ہیں اے کوئی توڑی جٹان دی ڈسکس واسطے جلسے نہیں ہوندے بابا منہ دیکھ لیا آئینے میں مگر داغ نہ دیکھا سینے میں جی اتنا لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گیا آزاد تو اب بھی ہوتی ہے مسجد کے بالا خانے میں مگر جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے اگر اس جلسے دے آمن تو پہلے بدماش آمی نیچے کر اتھو ونیا تب بدماشیاں بھول ونین محمد دین زندگی جاوت میں
اگر اس جلسے میں آمر تو پہلے بے حیا لوگوں دیا دھیا دے رکشے دے پچھو اگر موٹر سائیکل بھجاتا ہوں کہ بدبختہ اگر آگیا قرآن سنر بھاگ جا کے نہیں اتو ہٹھے آنکھت حیا ونی شالان کوئی مذاق نہیں جلسہ پوچھو مولانا کل کتنے دن دی طویل محنت نال ایک گلدستہ سجے ہے تسا لوگن اندازہ نہیں رات میں شدید بخار دی حالت اچم صبح ور سفر کیتے فقط اس لئی کہ انتظامیہ کتنی محنت کیتی ہو سی مطلب میں آجز نہ بنیا تج محنت سے ہو بنی یہ کوئی مذاق نہیں یہ کوئی میرے باپے کا ذکر نہیں تجھے لے سارا ملک سبحان اللہ آنکھ لے میں جلسہ بنجاون واسطے بعد سبحان اللہ کر لو عادت کر لو اے جی یا بدماشیاں پر یاد رکھ لے ایک دن آئے گا محمد مصطفیٰ دا سامنا ہوئے گا انشاءاللہ ایک ظالم کیا مدینے دے ہوٹل تو ناشتہ کی تس دہی کھاتی آتا مدینے دی دہی کھٹیے خوابچ میرا نبی آئے آپ فرمانے بدبختہ جتے نو مدینہ دی دہی چنگی نہیں لگتی میں محمد نصیر اے بدبخت ہوئے شکر نبی کی محفل انہی کی محفل سوارتا ہو بابا چراغ میرا ہے رات ان کی انہی کی مطلب کی کہہ رہا ہو زبان میری ہے بات ان کی بتا زندگی کوئی قبولیت اللہ عمل نہیں بدوں میں اس تے رب تے مصطفیٰ دے غضب دی کلم پھروا کے جانا چاہلے جڑے ٹھر دے بیٹھے سبحان اللہ جڑا نہیں ٹھر دا دے نال گل نہیں جڑا ٹھرے اندروں ٹھرے سبحان اللہ کوئی ضرورت نہیں کثیر مجمع دی بابا آج نعرہ نہیں لگنا چاہیے جزاک اللہ بالکل کوئی نعرہ نہیں میرا مزاج نہیں ہے یار نعرے میں کوئی تو لڑان تھوڑا ہے میں توڑی محبت دا جام پہ وامنایا اگر پیونا چاہتے ہو تو سبحان اللہ اپنا عقیدہ سناونا میرا حق ہے لیکن کسی نے تکلیف دینا نہیں چاہتا سبحان اللہ اچھی سناو شادی کرنا چاہنا ہے جی آقا میں جا انہوں کہے میں نے مصطفیٰ گلے اللہ اللہ میرے گرامی قدر جوانوں آئے ان آ کر کے ان آ کے دروازے تے دستک دیتی ہے اندروں آئے نبی پاک دا غلام آدھے میں جوانا کیویں آئے عرض کی بھی سونا گلتا ہوئے جس گل واسطے پہلے آندا ہوندا جڑے پترا تینوں کئی بار دسے ساڈا تے تیرا جوڑ کوئی نہیں ساڈا تے تیرا سٹیٹس کوئی نہیں میری بچی خوبصورت حسین ہے تو حسن و جمال زہری حسن و جمال نہیں ہے اس وجہ کر کے اساں رشتہ نہیں کرنا چاہتے اس آکھیا یار گل سن انکل جی اج میں مرضی نال نہیں آیا اج او بھی مرضی نال آیا جدا تو بھی کلمہ پڑھ رہے تو جدا میں بھی کلمہ پڑھ رہے اللہ کریم دی عزت دی قسم جوانوں انہیں دروازے کھلوتے ایک نظر اس آوڑ والے نبی دے یار والوے دے کہ دوجی نظر بیٹی والوے دے اور میں ادھر ویکھیا ایمان تازہ ہو سی انہیں کافی دیر گزر گئی ہے کافی وقت گزر گئے بابا جی نے سر چھوائے جملہ چھپڑا اندروں چل دی ہوئی بیٹی قریب آ گئی ہے آنکھ دی ابا آج خیر دائی کدائی اندر میں نئے تے کدائی باہر میں نئے آدھیا میری بچڑی وہ آئے جڑا کئی بار پہلے تیرا رشتہ کھلنا ہے فرمایا بابا انکار چکر آدھا انکار
دی گنجائش کوئی نہیں جو اللہ دے پاک رسول گھلے تے اللہ پاک نے اپنے قرآن عاشق صادق دی نشانی دسیے اللہ نے مومن دی نشانی دسیے اللہ نبی دے عاشق دی پہچان دسیے کیڑی چاچا جی میں در میں کھڑا ہے کہ وما آتا کم الرسول فخذو کائنات لوگو کیڑی چیز تو میرا محمد دے وے انہوں لائے لیا کرو اور میں انکار کی نہ کر رہا اور میرا پتر کہے دے رشتے مامے کرے دن کہے دے رشتے چاچے کرے دن کہے دے رشتے نان کے کرے دن کہے دے رشتے داد کے کرے دن کہے دے رشتے دار کرے دن تو وہ خوش نصیب ہے کہ دا رشتہ آمنہ دلال مقرر تے منتخب فرمائے اللہ پاک دی عزت دی قسم ہے میں ہاتھ جڑے نا او مٹی دے دے لوگو میرے جملے زینہ کرائے انہیں بچی رو کے آدھیے ابا او میرا بابا وقت جس آمن والے دے چہرے وال کیوں کھلوے نے وقت بیک اس محمد دے چہرے وال جس نو کھلے آئے انہیں بچی بیک کے آدھیے بابا جائے کھلے او کہدا سوڑے آمد کوئی ساما بچی بول کے آدھیے او کنا سوڑا رب سوڑے نو پڑھایا تے سوڑیا تے مار ٹوٹ گئے اور کنا سوڑا رب سوڑے نو پڑھایا تے سوڑیا تے مار ٹوٹ گئے اور سوڑے ورگا مرضی یار اتھے ایک پارٹی کی ہو جائی نکلی بدی ہے جڑی آتی ہے بھائی انج کرو کہ کرائیں جن اے جڑا ساڑا کانا نہیں قادیان دا اینو جڑے نبی منی میں کل لانتی ہو اے لاہور روڈ تے سرگودہ تو لاہور روڈ تے ڈمپر چلدا ودوے تے لیٹ ہکو بس انہوں ٹریفک کلے کے کریں دیں چلانی کریں دیں تے چلن بھی بکا پاکستان دے لوڈ تے ہک لیٹ علا ٹرک نہیں چل سکتا تسا نبوت دے روڈ تے اس کانن چلاونا چاہتے نبی دی پہلی شان ہے جو نبی سونا ہوگا نانا جیڑا دا عقیدہ ہے وہ میرے نال اچھا بولے سی جو ساڑھا نبی سونا ہے تے بہو سونا ہے جن کوئی شاکیو چلو ہمیں ہاتھ تلے کر بھوے تے نال دریا نو کابو کر بھوے اوہ کنا سونا رب سونے نو پڑھایا تے سونیا تے مار ٹوٹ گئے اور حضرت مفتی صاحب میں آمنہ دلال دے ہاتھاں میں ذکر کر رہا اور جڑا بندہ جڑا بفرا جڑا بچہ جڑا جوان اپنے دونوں ہاتھ چاہ کے ان جھنڈے بڑھا کے میرے نبی دے حسین ہاتھاں دے ہاتھ جڑے لے چلو ہاتھ جڑے ٹھنڈک نہیں ہاتھ سونے دے گورے گورے ہاتھ سونے دے گورے گورے اکھیاں دے بچہ مازاغ دے ڈورے اے رب روچہ نال سونے بڑھایا تے سونیا تے مار ٹوٹ گئے کالیاں زلفاں اکھ مستانی کالیاں زلفاں اکھ مستانی ویکھ کے ہوئی اے دنیا دیوانی جدو زلفانو جدو زلفانو بابا جی میں در میں کھڑے کہ مزہ نہ دے تو والد سنے او جدو زلفانو چرے تو ہٹایا تے سوڑیا تے مار ٹوٹ گئے اللہ
अल्लाह अकबर कबीरा, अल्लाह अकबर कबीरा। बाबा जी निकाह हो गया है, बाबा जी रुखसती हो गई है। लब्बे काबा दी कसम लोगो, पहली रात दुल्हे मैं इधर वेखना हयाती भी बुढ़िया। पहली रात दुल्हे अपनी बीवी दे कमरे दे अंदर गए, हत्ता के पहली रात दुल्हे आवाज आ गई है, जनाब बिलाल आजा आवाज लेंगे बदे मदीने दी गलियां दे अंदर हय्या अलल जिहाद, हय्या अलल जिहाद, हय्या अलल जिहाद। आलो दो तनु अल्लाह दे रसूल ने जिहाद ते बुलाया है। ए पहली रात दुल्हे मंग मंग के शादी हुई है, अपना रुमाल अपनी चादर चाहिए कि मोटे ते सट के बीवी नु आदा पे चंगा वध जींदा होयो। थोड़ी मर्जी यार, थोड़ी मर्जी यार। जींदा होयो तावरसा जे जींदा न होयो शहीद हो गयो तो दुआ च करी। ओने बीवी आखे लगी ओ जद जीवे मैनू जो दुआ वच मंगेई, मैनू जो इल्तिजाम नाल मंगेई, मैनू जो सिफारिश न मंगे, मैनू जो सिफारिश नाल ले आई। पहली रात गुजार तो पहली रात दुल्हे आखे लगा ओ मेरी बीवी तेरी वफादारी च कोई शक नहीं, लेकिन मेरी मजबूरी है मैं अल्लाह दा कुरान पढ़ी बदा के बमा ताकुमुर रसूल फखुजू फखुजू फखुजू। जेड़ी शाय मेरा मुहम्मद देवे, जेड़ी शाय मेरा मुहम्मद देवे ओनू ले लिया करो। हुण मेरिया मर्जियां नहीं, जिहाद जे सजेंदा पे तो मुहम्मद अरबी करीम सजेंदा पे। अल्लाह पाक दी इज्जत दी कसम है ओने बीवी भी बड़ी नेक सीरत आखे लगी ओ नबी पाक दे गुलाम जे मेरे सिर दे ताजा रब बुक्केल मार के वन मता पहली रात दुल्हा समझ के अल्लाह दे रसूल तक पीछा जा हटावन। ये के आए जंग शरीक हुए, मुसलमानों शहीद हो गए, जदा जख्मी चवीज गए, शहीद चवीज गए। देखे जो लाश पेड़ दे अंदर पईए, अल्लाह के पाक पैगंबर आए आपने देखे, आपने वेख के फरमाया ओ पहली रात दुल्हा मुहम्मद नाल वफा दा हक अदा कर दिता। मटीले लो नहीं बुल्ले शाह उड़दियां फड़ लेना जेड़ा विच बैठा है। एक कोई अज अंदर वाले नाल गल बात करो यार, पुछो अपने अंदर खोलो असा हुजूर दियां मने देखे जी बोलो। आका ने फरमाया अल गीबत अशद्दु मिनज़ ज़िना, गीबत ज़ना तो बड़ा गुनाह है। मैं एक दावा करता मुफ्ती साहब इन्ना अल्लाह वाले ते बुजुर्गां तो इलावा मैनू मजमा आम विचों एक बंदा ही खड़ा हो के दावे नाल इस वक्त ये नहीं आख सकता कि फारूकी साहब सुबह तो लेके हुण तक मैं कह दी गिबत नहीं की। आको बुढ़ड़े बच वञो जी केड़े चक्कर च पै खड़े, फलाने जन्नत रहना ते फलाने कोई नहीं बहना, ते फलाना आशिक है, ते फलाना गुस्ताख है, ते फलाना इंजे, ते फलाना औंजे। असा क्या पे मैं क्या पे मैं हुजूर दी कितनी मन्नी खानी, मेरे अंदर नबी दी सीरत कितनी है। क्या मैं फिरावा ते परचे ना कराई खला, क्या मैं लोगों दी दियां दा दा सा रुसा के नहीं बहाई हुई? क्या मैं हर फसल दे मौके ते दो चार दा डब्बे
یہ قد حلا نال والے ساتھی دے نہ مار نہیں دا کیا میں جو دانج دا فشر چایا ہے اشر کٹے ہم میرے جو باغ تیار ہوئی کھلوتے میں کیتی ہے نہیں ہے جو اس دفعہ جلے باغ ویک گئے کہیں یتیم بچی دی شادی کرے سا سوچے ہم اور کیڑے مزاق اس ودے کہ یہ ڈیوٹی لگ گئی ہے بہت دوجہ تے فتوے لامنے یہ رکھ گیا جو ایک دوجہ نو کافر تے مسلمان تے مشرک بڑھامنے گل سمجھے چمدی تھی جی ایسا کتنی منے دے کسے بزرگ آکھیا جلے ایک انگل کہیں دے روکین دیئے یہ 4 انگلی تین مخاطب ہوں گے تو کے شہر میرے عزیزوں میرے جوانوں اپنی زندگی دا رخ بدلو صحابہ کرام تقریرہ کٹ کی تیان صحابہ عمل کر کے وکھایا دنیا وے دی گئی ہے تے کلمے پڑھ دی گئی سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ ہندوستان دے اسٹیشن تے چلن ملتان اسٹیشن تے لتن انگریز باں پھاد کیا دے کونے جڑے سیدہ جڑے اپنے نانے دا کلمہ پڑھائی جا کیوں یار تبلیغ نہیں کی تھی قرآن نہیں سنایا تقریر نہیں کی تھی دعوت نہیں دیتی اس کا بخاریہ میں نو پتہ لگ گیا ہے 1400 سال بعد دا سید دا اخلاق آلائے دینا دا نانا محمد کے دے اخلاق آلائے رخ بدلو بابا زندگی دا جوانوں یہ تقریرہ کوئی انٹرٹینمنٹ نہیں یہ جلسے کوئی مذاق نہیں یہ کوئی فیشن نہیں اور نہ ہی کوئی دنیا کو اتنا فضول ٹائم ہے بڑے قیمتی لوگوں بڑا قیمتی ٹائم کٹ کے آئے ہو اپنی زندگی دا رخ بدلو اپنی زندگی ادب مصطفیٰ پیدا کرو عشق مصطفیٰ پیدا کرو عزت مصطفیٰ پیدا کرو توقیر مصطفیٰ پیدا کرو نبی پاک دی سیرت دے ہر قدم تے اپنے قدم حضور دے پیچھے ملا کے چلو انشاءاللہ قیامت علی دن اللہ عزتوی دیسی تے باقی دیسی جڑے تیری سبحان اللہ ہوئے تے میں ایک روایت پیش کر دینا کہ ول اس تو بعد میں شاید اجازت لے لمی جو سبحان اللہ تیرے دامنے چھائے بلی سبحان اللہ نہیں جی اندر ٹھردہ پہ آتا سبحان اللہ وجہ ہے جو میں اور تھوڑی جائی کوڑی پھکی دیتی ہے این ممکن ہے وہ تو بعد کوئی گلے شلے خرابی آ گئی ہوئے طبیعت ناساز ہو گئی ہوئے انشاءاللہ تو مٹھی پھکی دی کوشش کرے نا جو سبحان اللہ تلا جڑا چاندہ جو مولوی مٹھی پھکی دے وے پچھلے بنگلہ دیش والے بھی رائیو تھی بولو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت توڑے بل ادب نال کی روایت سنت اعتبار نال ضعیف ہے لیکن فضائل دے سہارے عرض پیا کرے نا تاکہ مٹھی پکی دی طور تے انہاں کو امید لگ جائے ذرا اونچی سبحان اللہ سونے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نو جلے نماز پڑھاوے نا فجر دی توجہ ہی نے تے آقا پوچھ دے ہوندے آن میاں راتی کہے خواب تنے ویکھیا صحابہ عرض کریں دے آن نبی پاک تعبیر دسیں دے آن حضور سے اتحال آوال پوچھ دے آن صحابہ نال پیار کریں دے آن پر ایک دن ننج ہویا جو اللہ دے پاک رسول نماز پڑھائی چاچا محمد خان تے اپنے کمرے تشریف صحابہ کرام پریشان اے دے کول پوچھتا ہے او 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 یار کئی غلطی تو نہیں ہوئی کئی بے ادبی تو نہیں حضور سائیں دی اللہ کے رسول ناراض تو نہیں ہو اللہ اللہ گرامی قدر جوانوں پوچھ دیا اللہ اللہ سارے حضرت ابو بکر صدیق دے کولا گئے آٹھ نبی بکر صدیق تو اللہ دے پاک رسول
रसूल दे बचपन दा यार है, जवानी दा यार है, अल्लाह दे पाक पैगंबर दे नबूवत दा यार है, अल्लाह दे पाक रसूल दे सफर दा यार है, हिजरत दा यार है, अल्लाह दे पाक पैगंबर दा फिरा है, अल्लाह दे पाक रसूल दा रफीक है। वन मगर वेखड़े बाबा जी वन ते अल्लाह दे पाक पैगंबर दा जाके दरवाजा खड़का ते पूछ या रसूल अल्लाह साढ़े तू खफा क्यों हो गयो, साढ़े ते नाराज क्यों हो गयो। मैं हाथ जोड़ के अर्ज करे सा मेरे जुमले नौजवानों ज़ाय नहीं करना। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हो इन आए आके अल्लाह दे रसूल दा दरवाजा खड़काया है। रिवायत के अंदर इन लिखे जो अबू बकर सदा लाइए लेकिन सोने पाक मुहम्मद दा दरवाजा भी नहीं खुलिया तो जवाब भी कोई नहीं आया। इन साहबी रोंदा हजरत अबू बकर वापस आए हुण के कराए तेरे यार हुण ओनू खले जिन्हों पाक रसूलुल्लाह ने काबे दा खिलाफ नप के अल्लाह दे दरबार जो इन लफ्ज़ां दे नाल मंगया है कि अल्लाह हुम्मा आइज़ इस्लाम पे उमर बिन अल-खत्ताब और उमर बिन हश्शाम। मेरा वीर तवज्जो ते ध्यान कर हजरत उमर ने गले ने जो सारी कायनात मुरीद मोहम्मद मुस्तफा ते उमर मुराद मोहम्मद मुस्तफा। आहा उमर ओ जवान जेड़ा जमीन पे मशवरे देंदा गिए कुरान च अल्लाह अकबर कबीरा 22 या 27 मकाम इहो जैन जो उमर मशवरा देंदा गिए ते अल्लाह कुरान बनाइंदा गिए। जनाब उमर पाक नु खलेंदे क्योंकि ए जवान जेड़ा पाक मुहम्मद दे दरबार च आए ता पाक नबी नारा ला के आखे अल्लाह अकबर कबीरा अल्लाह अकबर। पाक रसूल ने फरमाया तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया। तेरा उमर दा नौकर ऊंची बोल दे तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खत्ताब आया। खुदा से मैंने मांगा था दुआओं का जवाब आया। हजरत उमर की तश्कील हो गई, हजरत उमर आ गए रज़ी अल्लाह ताला अन्हो। आवाज़ लेंदे दरवाजा खड़काइंदे लेकिन रसूलुल्लाह दा दरवाजा खुलदा नहीं, जवाब आंदा नहीं। हजरत उमर भी वापस आ गए। आ मदीना दे मुसलमानों जनाब हजरत उस्मान ज़ुन्नुरैन दी तश्कील हो गई। उस्मान कौन है जब तो हया अल्लाह दे फरिश्ते भी करे जन। उस्मान ओ जवान जेड़ा अल्लाह दे अर्श तले ते रब दे फर्श ते कल्ला ओ खुश नसीब जेदे घर पाक मुहम्मद दिया दो दिया यके बाद दीगरे निकाल जायन। हजरत उस्मान आ गए अल्लाह दी कसम लोगो हजरत उस्मान भी आ गए। हजरत उस्मान जले आए आके बुआ खड़काए लेकिन दरवाजा खुलिया नहीं और हुरम इधर दिखे आए। अल्लाह अकबर सहाबे कराम परेशान हुण के करे हुण जने जनाब अली पाक नु भेजे ने। आहा अली कौन है जेड़ा पाक मुहम्मद दा वीर आदिया बदियो लोग आदने अली नु नहीं मने दे मका होर तोड़े बाबे में मने दे अली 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 अलीए हक दा वलीए शेरे वलीए सुनिया दा पीरे सहाबा दा वजीरे अली तो सोने मुहम्मद दी तस्वीर। जेड़े मने दे ओ उच्ची बोलो जेड़े मने दे ओ जोर नाल बोलो। पुराने दौर च ना कह धी पुत्र परनावणो विया ना ते मुड़ शहर दे सियाणे बंदे कुल वंदे आ ओना ध्यान चाचा सा सोना वलणे सुनहार कुल वेणे ते साडे नाल आ
تے سانو چیک کر دے بھئی سونا اصلی ہے یا او بابا ایک وٹی چاہیندہ پتھر دی امدہ تے او وقت سونا وکھایا نہ تے او مڑ بابا رگڑیندہ انہوں پتہ لگ ویندہ ہے بھئی سونا اصلی ہے یا نکلی. انہی تے ہر بندہ دعویٰ کرتا ہے علی میرا ہے، علی میرا ہے، علی میرا ہے. میرے کو لے کسوٹی ہے میں لاونا چاہنا انہوں پتہ لگ جائے گا کہ علی کہیں دے ای تو وچالے چو بننا میں گھتیندہ پیاں تے حضرت جی تو سی کیمرہ گھمانے پتہ لگ جائے گا بھئی اصلی کون ہے تے 2 نمبر کون ہے. ساڈا راہ پر نا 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 اے حضرت میں پڑھے آئے پکر نوتا کے مجمع کھڑا ہو کے سنے او ساڈا راہ پر او ساڈا راہ پر تے مرشد پیارا علی نے سردار اج بھی کچھ مولوی گوڈے نبی بیٹھن شل اللہ پاک انہاں دے گوڈے نوں ڈر کو بچائے. او ساڈا راہ پر تے مرشد پیارا علی نے سردار من لائے. او مل علی مرتضیٰ دوارا علی نے سردار من لائے. پڑیا بالا چکر ماں نبی دا بڑیا شوہر محمد دی تھیگا. او شان ملیا نبی تو اے پارا علی میں سردار من لائے. تے جیڑا ہو سی علی کول دورے او ملسی کبھی نہ حضورے. او جیڑا ہو سی علی کول دورے کبھی نہ حضورے. او دی قدر او دی اللہ اکبر او دی قسمت دے وجہ خسارہ علی میں سردار من لائے. توجہ دے بیان کرنے حضرت علی پاک دی تشکیل کر دیتی گئی. حضرت علی پاک آ گئے آ کے میرے محمد دا دروازہ کھڑکائے لیکن نبی پاک نے حضرت علی دے آور دے بھی دروازہ نہیں کھولیا. بڑی توجہ مٹیرہ والوں بڑی توجہ علماء دی معذرت نال جملہ فضائل دے اعتبار نال میں پیش کرنا چاہتا. اللہ اکبر کبیرہ اے دروازہ صدیق اکبر دے جان نال نہیں کھلیا. حضرت فاروق اعظم دے جان نال نہیں کھلیا. حضرت عثمان دے جان نال نہیں کھلیا. حضرت علی دے جان نال نہیں کھلیا. جب صحابہ پریشان ہو گئے ابو بکر صدیق کھڑا ہو گیا. ابو بکر کہنے لگا اور یاد رکھ لو جب بھی نبی دی امت پہ اوکھا ویلا آئے نبی دی امت نو چپ کران والا تے ہنجو پوچھن والا ابو بکر صدیق ہوئے. اللہ اکبر اللہ اکبر. ابو بکر کہنے لگا او نبی دے یارو روڑن دی لوڑ نہیں ایک ہستی صدیق باقی ہے. ایک ہستی ابو بکر کو اگر وہ ہستی آ جائے نبوت دا در کھل جائے. وہ ہستی میں انہیں تا مٹیلے آلے نہیں دسنی کوئی تکڑی سبحان اللہ ہوئے. ابو بکر تو بعد ہی کوئی ہستی تو بعد ہی کوئی ہستی. ابو بکر صدیق کہتا ہے وہ ہستی حسین دی امہ ہے. بڑی مردی پچایا نے میرا لفظ پچایا. دیاں والو بیٹیاں والو بیت المقدس کے اندر 1,40,000 پیغمبر جب استقبال کرن انہوں آمنہ دا چانا تھے کہ آمنہ دا چل جب آمن پہ دا استقبال کرے انہوں فاطمہ الزہرا اگلے دن ایک ویڈیو آئی ہے فیس بک پہ
خدا دی قسم آنسو آ گئے ایک بندے ڈاکو آ کے نا گھیر لیں تھوڑے جو کسے تکی ہوئے گی ڈاکو آ کے پیسیاں دا مطالبہ کر دے پیسیاں دا وہ چار کے دے دیں دے بچی ہاتھ سے کوئی پیسے لے کے بیٹھی ہوں دی وہ ہاتھ جوڑ کے پیسے دے کے آدھی لے جا اور باپا نو چھڑ دے میرے باپ نو کچھ نہ کہے جیتے جمن تے ماتم کرن والے نبی کو رحمت آکھے کہ تیری چھبان اللہ ہوئے تائی تے گل کر دینا اللہ اللہ ایک بندے دا جنازہ بازار چاہے ایک بندے نے آکے جنازہ روک دیتا روکو جنازہ روک گیا جنازہ رکھ دیو جنازہ رکھ دیتا گیا لگتا ہے تھک گئے ہو تسی چاچا محمد خان تو کہ 2 گھنٹے آدھا سی یہ ہونے تھا کہنے جڑے نہیں تھکے ذرا زور نال کہہ دو سبحان اللہ اللہ جنازہ روکیا جنازہ رکھا دیتا گیا لوگوں نے پوچھا یار جنازہ قبرستان جلدی لے کے جانا چاہیے دے تو جنازہ رکھوا کیوں دیتے اللہ اکبر کبیرہ بھائی سجا سا بڑی توجہ چاہوں گا جملہ بڑا پیارا سنا رہا اللہ اکبر کبیرہ انہیں کہا یار اس بندے نے اتنے لاکھ روپے میرے دینے نے میں نو ادا کرو تو میں اس کا جنازہ چاول دیا گا اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ میرا ویر ذرا توجہ تے دھیان کر ہن پتر ایک دوجے نوں کہن لگے بھائی جان او پلاٹ دھو لے ابے دا قرضہ دھو دے او کہندا بابے دی گڈی دھو لئیے بابے دا قرضہ دھو دے حتیٰ کہ کئی گھنٹے گزر گئے ابے دے جنازے نو بابے دے جنازہ ان بازار وچ پئے تے بھائی ایک دوسرے نال الجھ دے پئے نے لڑدے پئے نے حتیٰ کہ ایک جناب والا پردہ نشین بچی آ گئی ہے رومال دے اندر کچھ ولیٹیا ہوئے کچھ بچا ہوئے آکھیں لگی انکل جی میرے باپے نے جنہ تھوڑا قرضہ دینے اللہ اکبر اے او سونے جڑا میرے باپ نے جہیز وچ میں نو پہنایا سی اے سونا رکھ لے انہوں تلوا لے انہوں بیچ دے جنی قیمت ہوگی او پوری کر لینا اگر بچ جائے واپس کر دینا اگر نہ بچے تو میں کس نال دے دیا گی لیکن ایک دھی دی التجائی میرے پاپے دی میت نو چھوی وڑ دے اللہ اکبر کبیرہ اس بندے دی آنکھاں چو آنسو آگے کہنے لگا وے کائنات والے ہو اس مرن والے دا قرضہ مرن والے نو قرضہ مرن والے نے قرضہ میرا نہیں دینا سی بلکہ ایدہ قرضہ میں دینا سی آج تلاش پیا کردہ سا جو مرن والے دا اصلی وارث کھوڑے اللہ اکبر کبیرہ آج یقین ہو گیا ہے آج عقیدہ بڑھ گیا ہے آج ایمان بڑھ گیا ہے جو مرن والے دی اصلی وارث اے دے پتر نہیں بلکہ اے دی بیٹی ہے اللہ اکبر کبیرہ او پیسے دے کے بیٹی نو حضرت مولانا طارق جمیل دامت برکاتم العالیہ علم و عمل رسالہ چھپ دے اونے اندر واقعہ لکھے ہے کوٹ ادو دے بندے نو اللہ نے 6 بیٹیاں کتنیاں 6 بیٹیاں دیتیاں اور میرے بھائیوں ذرا دل نال سنو کچھ گلہ بڑے اندر بیٹھا ہونا یار کتنیاں بیٹیاں 6 بیٹیاں رب نے دیتیاں اللہ اکبر 7ویں بچے دی امید ہوئی ہے ماں بیوی نو ڈاکٹرہ دے کھول لے کے آئے الٹرا ساؤنڈ کروائے انہاں کیا تینوں 7ویں بیٹی ہوئے گی اے رکشے بیوی نو لے کے آ رہے ہیں کہنے لگا نہیں بدبختہ تو دھیاں جان دیئے تو بیٹیاں پیدا کر دیئے میں تینوں طلاق دے دے گا بچی آکے اللہ دے سامنے رو کے کہہ دیئے ربا دھیاں بھی تو بنائے تے پتر بھی
पुत्र भी तू देना है, लेकिन तलाका दिया धमकियां मैनू दितियां जांदियां ने। ओ बहन भाई बड़ी तवज्जो तलब बात है। बच्ची जो रोई है ते रो के आदी है, रो के मग के आदी है, तो मग उस दे दर तो जेड़ा हर कहीं में बेंदा है। तो ही परस्त हाथ जाके बोलने, तो मग उस दे दर तो जेड़ा हर कहीं में बेंदा है। एक हो के दुनिया वो सह जाए तो तेरे का और कोई नहीं, और कोई नहीं, और कोई नहीं। जिवें दी मंगी वे सोना ओवें दी चलेंदा है, ओ तलज पाल नजर हर ते रखेंदा है। पत्थर च रोज़ जा पहुंचे जाए ते ओ तेरे का और कोई नहीं, और कोई नहीं, और कोई नहीं। अल्लाह अकबर कबीरा। हाँ हाँ तवज्जो कर, अंबिया दा इस्तकबाल कर, तवज्जो कराए उन्हों इमामुल अंबिया ते जैंदा इस्तकबाल मेरा मुहम्मद करे उन्हों दिया दे। गल मेरी याद है पिछले हजरत अली पाक दी तशकील की थी कि सोना अली वांज ते फातिमा तु ज़हरा नु लाया। आके पूछे या रसूल अल्लाह तुसा क्यों नाराज हो? तवज्जो अगले जुमले ते तुहाडे चेहरे ते मुस्कुराहट आवन वाली है जो सुभान अल्लाह होए। इंज हजरत अली मस्जिद नबवी चो निकलन, बाबा ए मस्जिद नबवी ते सामने मेरे पीर अली दा घर है। जेड़े अली दे नां तू ठरन सुभान अल्लाह होए आखे, जेड़ा ठरे नहीं उन्हें तकलीफ नहीं तो पिछले रल के सुभान अल्लाह सुनाओ। अल्लाह अल्लाह जनाब हजरत अली पाक चल पे जदा दाखिल मेरा खतीबाना ज़ौक़े मेरा मुबल्लिगाना ज़ौक़े जदा अंदर दाखिल हुसन। अल्लाह अकबर जनाब सैयदा फातिमा दे एक मोटे नाल हसन मुजतबा है, दूजे मोटे नाल हुसैन इब्ने अली है। मेरे पीर अली ने जदा दोनों शहजादे आनो अम्मा दे दाए बाएं वेखे वेख मैं पूछया मेरा पीर अली, ओ मेरा मौला अली, ओ मेरा मुर्शिद अली, मेरा रहबर अली, मेरा पीर अली, मेरे मुस्तफा दा पीर अली। जदा मंजर वेखे पुत्र मां दे इतना दुखलोते आन मंजर क्या जे मदीने दे लोग बोलन ताली दे पुत्रा दी गल करके सीना ठारा। अल्लाह अकबर कबीरा। इन दाखिल के वेख्या दिए और जोड़ी रल के खड़े थे ज़हरा दी, और जोड़ी रल के खड़े थे ज़हरा दी ते तस्वीर नबी दी। थक गए हो मैं के करा, और जोड़ी रल के खड़े थे ज़हरा दी ते तस्वीर नबी दी बढ़दी है। ओ खोडला के, ओ खोडला के देखो के दोहानो ते तस्वीर नबी दी बढ़दी है। ते किरदार बिना ने वरदा है, ते इजहार बिना ने वरदा है। और जदों झलक विखार तोड़े फिरा ते तस्वीर नबी दी बढ़दी है। हजरत इमाम अली मकाम दी अम्मा जान को हजरत अली अल मुर्तजा गए आदन फातिमा तेरे अब्बा जान ने तन्हाई इख्तियार फरमा लइए। आओ सैयदा फातिमा आया, मेरे नबी दा दरवाजा खड़काया, आका ने दर अकदस खोलिया, खोल के फरमाया जी मेरी शहजादी फातिमा। जी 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 अब्बा जान क्या वजह है तुसी को जनाब तन्हाई इख्तियार कर ली? फरमाया फातिमा मैं नाराज किसी से नहीं होया,
ہویا اللہ نے مینو جہنم وکھائیے جہنم وچ جلدی امت وکھائیے کدائی سود خور ویکھے نے کدائی جناب والا یتیماں دا مال کھاون والے ویکھے نے کدائی عشر دا مال پچاون والے ویکھے نے کدائی لوگاں دیاں عزتاں لٹن والے ویکھے نے کدائی بے نمازی ویکھے نے کدائی زکات خور ویکھے نے اللہ اکبر تے میں امت لئی فکر مند ہو کے امت لئی دعاواں کردا رہ گیا اور میرے مدینے دے مسلمانوں میں سوال کرنا چاہنا جو میرا پیغمبر اتنا رونے شب قدر دے اندر رونے معراج دے سفر دے رونے نماز دے رونے تہجد دے رونے رات کھلو کے اتنا قرآن پڑھے جو خالق نو آکھنا پہ گئے نصفہ اب انکس منہ قلیلا او میرا سونا اتنا نہ کھلوتا کر کچھ رات ستا بھی کر مسلمانوں میں پوچھنا چاہنا ابو بکر واسطے روندہ رہے جناب عمر لئی جناب عثمان لئی جناب علی لئی جناب سعد لئی جناب سعید لئی جناب زبیر لئی جناب بلال لئی جناب ابو ہریرہ لئی جناب حسن و حسین لئی نہیں نا کیونکہ انہوں نبی نے جنت میں ٹکٹ اٹھائی دے اما ایشا فرما دیا نا حضور جو میرے کمرے چاہویں نا اتنا روے نا اتنا روے نا اتنا روے نا جی میں کوئی بندہ ہانڈی نو اگتے رکھتے ابلن دی آواز آن دیئے انہیں میرے مصطفیٰ دے سینے تے غم دی آواز آن دیا میں پوچھنا چاہنا اتنا غم نبی اپنے واسطے کیتے جی نہیں صحابہ لئی کیتے نہیں آل لئی کیتے نہیں بات کہندے لئی کیتے اور مٹیلے آلے اور توڑے لئی کیتے سرگودے آلے لئی کیتے جنگ آلے لئی کیتے ہر ایمان آلے لئی کیتے پر نبی اتنا رو کے امت لئی اتنا کچھ کرے امت کیتے کر دے جی امت کی پہ کر دے امت بڑھ رہی ابا جان انہیں جو روئے ہو رب نے کیا سبحان اللہ جیڑا ہون نہ بلے سی میں شاک کو سی جو چیک کرے انہیں روئے ہویا کی فرمایا فاطمہ رب بڑا کرم کیتے رب نے قرآن بھیج کے آکے والا سوفا یوتی کا ربو کا فترزا سونیا رو نہیں تیری امت دے معاملے تینو راضی کر دے تیری امت دے معاملے تینو مسلمانوں شاید اے او دعائیں شاید اے او دعائیں جو آج گناہ در گناہ پہ کر دے ہیں لیکن سور تے باندر بن دے تاکہ میں آتا کہ دیواں کی انہوں میں سزاوا انہوں دے وچ تو وسنے دیواں کی انہوں میں سزاوا انہوں دے وچ تو وسنے کملی والے آ نازنل پالے آ آندیاں نے مینو احیاوا انہوں دے وچ تو وسنے مکے دیاں گلیاں مدینے دیاں گلیاں تیری وجہ تو مینو لگ دیاں پھلیاں کہ میں کہار وساوا انہوں نے وچ تو وسنے میرے عزیزوں میرے بھائیوں اور کوئی گل یاد روے یا نہ روے ایک گل یاد رکھنی ہے کہ اسلم فاروقی نے کہا سی جیڑی چیز میرا نبی دے وے انہوں دور نال تے جس تو حضور روکن حضور نے قرآن دیتا ہے حضور نے کیا دیتا ہے حضور پاک نے کیا دیتی ہے حدیث پاک دیتی ہے اللہ کے نبی نے فرمایا قرآن اور حدیث میں مضبوطی نال پکڑ لو میرے عزیزو یاد رکھ لو جدو تک قرآن ساڑھے دامن نہ رہے گا
انشاءاللہ اسی کدی بھی بھٹک سکدے بھٹکدا بندہ ہوتا ہے جدا قرآن تو کیا ہوندہ ہے غافل ہوندہ ہے اللہ اکبر کبیرہ بڑی خوشی تھی ہے جو آج قرآن مقدس دی تقریب بھی ماشاءاللہ بچیاں نے غالباً کافی بچیاں نے قرآن مقدس مکمل فرمائے قاری صاحب کی عظیم محنت نال دعا کرو جو اللہ اے شجر آباد رکھے جڑا قرآن نبی نے امت کو سنایا ہے صحابت آل نے ساڑھے تک پہنچایا ہے اس قرآن دی محنت جاری رہنی چاہیے یا کائی جی اس مجمع جدا بندے ارادہ کرو بلکہ میرے نال وعدہ کرو جو فروکی صاحب بس اپنے بالا کو قرآن دا حافظ پڑھے سائیں پوترے نو دوترے نو انشاءاللہ سارے ہوں گے تے 10 بندے وعدہ کرو جو اسا قاری صاحب کو بچے قرآن داخل کرے یہ فکر صاحب اتنا تشریف دینا ہو تاکہ تو انہوں پتہ لگے پہلا کیڑا مجاہدے